سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے کہ جیڑا بندہ پنجاں نمازاں دی اذان پڑھے ایمان دی حالت وچ، پنجاں نمازاں دی اذان پڑھے ایمان دی حالت وچ تے ثواب دی نیت اذان پڑھے، نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے کہ اللہ پاک او دے گناہ معاف فرما دیندے، او دے پچھلے گناہ معاف فرما دیندے۔ ویکھ میرے بھائی سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ مبارک وسلم نے ساڑھے تے کتنے سامنے، کتنے آپ دے سامنے، کتنی مہربانیاں نے، تے پھر میں کیوں نہ آکھاں صدا وسیدہ روے تیرا دوارا یا ذرا گونج بیجے صدا وسیدہ روے تیرا دوارا یا لا صدا وسیدہ روے تیرا دوارا یا رسول اللہ جتھے غریباں دا گزارا لا جتے ہوندے غریباں دا گزارا یا میرے میں ذرا غور کا سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم فرماندے نے پچھے تے ترے حدیثاں سنائیاں، چوتھی دی سن کہ جڑا بندہ اذان پڑھ دے او دا کی مقام ہے، او دی کی شان ہے، او دے کی مرتبے نے رب کائنات دی بارگاہ وچ او کتنا مقبول ہے، اور صرف رب کائنات دی بارگاہ دے اندر نہیں، پوری کائنات دے اندر، پوری مخلوق دے اندر او دا کی مقام ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم فرماندے نے کہ جدوں مؤذن اذان شروع کر دے اے پڑھ دے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، جدوں مؤذن اذان پڑھ دے اے کلمے بلند کر دے، اچھی آواز نہ پڑھ دے تے پھر کی ہوندا توجہ کر، سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم فرماندے نے کہ پوری کائنات دے اندر جتے جتے اللہ تعالیٰ دی مخلوق ہے وہ ساری مخلوق اس مؤذن دے واسطے دعائیں مغفرت کر دیئے، وہ دے واسطے دعائیں مغفرت کر دیئے۔ اللہ دی بارگاہ نے چات اٹھا کے اپنے انداز دے اندر وہ دعا کر دے نے، وہ کی آکھ دے نے کہ یا اللہ اے جڑا مؤذن اذان پہ پڑھ دے سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دا امتی، جڑا اے اذان پہ بلند کر دے، جڑا ندا پہ دین دے، جڑا نماز واسطے مسلمانوں نو بلا رہے، مولا جس طرح تیرا اے ذکر بلند پہ کر دے، مولا تو اے دے مرتبے بلند فرما دے، اینو بخش دے، اے دے گناہ معاف فرما دے، حتیٰ کہ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم فرماندے نے جڑیاں دریا دے اندر مچھلیاں نے، او مچھلیاں میں اس مؤذن واسطے دعا کر دیا، مچھلیاں میں دعا تیرے واسطے کر دیا، تو اذان پڑھے گا نا تیرے واسطے وہ مچھلیاں بھی دعا کر دے گی۔ کتنا خوش بخت، کتنا خوش نصیب ہے وہ بندہ جڑا بندہ اذان پڑھ دے، کی کر دے؟ کی اذان پڑھ دے۔